رب تعالیٰ جل ذکرہ نے ارشاد فرمایا والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرہم بعذاب علیم یوم یحمى علیہا فی نار جہنم فتقوی بها جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ اللہ تعالیٰ جل ذکرہ نے ارشاد فرمایا کل قیامت دے دن ایسے لوگ جنہاں نو رب نے مال عطا کیتا ہے انہاں نے ولا ينفقونها یکنزون الذھب والفضة سونا اور چاندی اکٹھا کر کے رکھیا ولا ينفقونها فی سبیل اللہ اللہ دی راہ تے خرچ نہیں کیتا۔ اللہ تعالیٰ فرماندا فبشرہم بعذاب علیم انہاں نو خوشخبری سناؤ دردناک عذاب دی۔ زکاة ادا نہ کرن دی وجہ تو انہاں عذاب دیتا جانا ہے کل قیامت نو۔ پھر رب تعالیٰ نے عذاب دا طریقہ بیان کیتا ہے۔ اللہ فرماندا یوم یحمى علیہا فی نار جہنم انہاں دا سونا چاندی پیسہ جڑا انہاں نے اکٹھا رکھے ہے ان دی زکاة ادا نہیں کیتی، اللہ تعالیٰ ان دی جائیداد نو جہنم دی آگ دے اندر گرم کیتا جائے گا، تپایا جائے گا۔ جدوں گرم کیتا جائے گا نا اللہ فرماندا ہے پھر کی ہونا ہے فتقوی بها جباہہم وہ گرم کر کے ان دا پیسہ خزانہ فرشتے اس بندے دے متھے دے اتے لان گے، ان دیاں کروٹاں دے اتے لان گے، ان دی کمر تے مارن گے جی او ان دا ہی خزانہ جہنم دی آگے گرم کر کے ان دے نال ہی اس بندے نو عذاب دیتا جائے گا۔ تو پھر نال آکھیا جائے دا رب تعالیٰ فرماتا ہے پھر ان آکھیا جائے دا ھذا ما کنزتم اے تیرا خزانہ ہے جیڑا تو جمع کر کے رکھی رکھے اے ہے تیرا پیسہ سونا چاندی جائیداد مال تجارت جڑا تو اکٹھا کر کے رکھیا ہے لیکن زکاة ادا نہیں کیتی فذوقوا ما کنتم تکنزون ہن چکھ مزہ اس مال دا جڑا اکٹھا کر کے رکھے ہی لیکن اللہ دا حصہ بھی چکو نہیں نکالیا۔ اتنا بڑا عذاب اے جس بندے چیک کرنا ہوئے نا اے دنیا دی آگ جڑی جہنم دے آگ دے مناسبت دے نال کروڑواں حصہ بھی اندہ وہ نہیں تپشدہ اس آگ دے اندر ایک لوئی دی سلاخ ایک منٹ رکھے جے تے رکھ کے تے پھر ان کوشش کرے جے کہ اسی ہاتھ تے پکڑ سکنے ہیں بھائی وہ تے آگ دے ویچ رکھنا ہے نا جیڑی ہے برتن آگ دے اتے رکھیا ہوندہ ہے نا کھانا پکانا ہستے اس دیگچی نو بھی اسی بغیر کپڑے تو پکڑ نہیں سکتے ہاتھ جال جاندے نے اسی اس حد تک نرم و نازک ہاں تے جڑے آگ دے اتے گرم کیتا ہویا برتن نہیں پکڑ سکتے جی انہاں دا خزانہ جہنم دی آگے تپا کے انہاں دے جسم تے لایا گیا تے دسو اس وقت ساڑی برداشت دے کے مطابق ہے کیا حال ہوئے گا اس وقت ساڑا۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا آیت کریمہ سی حضور علیہ السلام نے فرمایا کل قیامت نو ایسے بندے دا مال جس نے اس مال دی زکاة ادا نہیں کیتی حضور علیہ السلام نے فرمایا ان دے مال نو رب تعالیٰ گنجے سانپ دی شکل دے اندر ان دے مال نو اختیار بنا کے اور رب تعالیٰ جل ذکرہ نے دے پیارے محبوب نے فرمایا ان دا خزانہ گنجے سانپ دی شکل اختیار کرے گا جن دی پیشانی دے ہوتے دو نشان ہونگے او سانپ اس بندے دی گردن دے اندر توق بنا کے ڈالیا جائے گا اور فرما حضور علیہ السلام نے فرمایا او سانپ اس بندے دے اے بادشاہ نو جبڑیاں نو پکڑ کے تے چیر دے لے گا تے نال آکھے دا میں ہاں تیرا او خزانہ جنو جمع کر کے رکھی لیکن اللہ دا حصہ نہیں نکالیا زکاة ادا نہیں کیتی عشر ادا نہیں کیتا آج میں سپ دی شکل اختیار کر کے تیریاں بادشاہ نو چیر دا پیاں تیری گرم کر کے کمر تے پیشانی تے کروٹاں تے لگا رہا تو دنیا دے اندر اگر زکاة ادا کر دو آج تیرے ہی مال دی وجہ تو تینو عذاب نہیں سی دیتا جانا تیرے مال دی وجہ تو اللہ نے تینو جنت عطا فرمانی۔
آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا۔